बात है, सलाम या हुसैन सलाम लख शुक्रिया दाओ नहीं करते सिर्फ सुनी शिया हुसैन दा सलाम नहीं पे करते बल्कि कहना हो नजर नजर लाओ फितरत हर नजर आओ बहरो बार शजर समार जन्म बशार शमसो कमार आदम तू लेके ईसा तक सारे नबियों नाल लेके नबियों दा सुल्तान फखरे कौन मकान मजहरे जात यजदान नूरे दहूर यदल शुआए दे विशाल लम यदल लौला कलमा खलक तलब लाओ तमिजदार मुहम्मद अंबियावन नाल लेके औलियावन नाल लेके औसियावन नाल लेके गौसा कुतबा दा लाओ कलंदरन नाल लेके मुहम्मद अपने मोहसन पुत्र दी मजलिस जाओ के आदा है सलाम या हुसैन दरबार चा क्या दे सलाम या हुसैन सलाम या हुसैन नबी सुल्तान आकर हुसैन अंबिया वाली सलामी कबूल है क्या है मकाम हुसैन दा क्या है अजमत हुसैन सलाम या हुसैन सलाम
عالم دے نال بہارے کیوں سرور دا دلدار ایندے دم دے نال بہارے کیوں سرور دا دلدار مہر نبوت دا حسوار نال جنت دا سردار سلام یا حسین شاباش سبحان اللہ جیو جیو کیا بات ہے مولا تو انو وسط رکھے کیا بات ہے قبلہ مولوی صاحب پنجا قصیدیاں جتنا ہی ایک کو شعر جڑا میں پڑھنا ہے توجہ اشارت ہے مسجد نبوی واہ کیا تہاڈے بچوں نو یاد ہے نبیاں دے سلطان محمد دا سر سجدے وچ یعنی نالین دست کا اللہ نے کائنات بنائی آ مقام حسین سن عظمت حسین سن کیوں کرتا ہے مخالفت حسین دی کیوں سنی شیعہ نو آپس سے لڑائنا ہے کیوں حسین تو دور کرتا ہے مسلمانہ نو حسین موسن کائنات ہوتے حسین دی مخالفت کر کے دشمنی کر کے حرامیوں مندہ ثبوت نہ دے حسین انبیاء دا موسن مسجد نبوی اس نبی دا سر سجدے وچ جس نو کئی بار بے نیاز اللہ چکاؤ او میرا حبیب او میرا سونا محبوب عبادت گھٹا عبادت کم کر عبادت تھوڑی کر ساری ساری رات مصلی عبادت تے میری حمد و ثنا کردا ہے تھک پاندا ہے میرے حبیب تیرے پیراں تے ورم آویں عبادت گھٹا ہن مقام حسین سن جس نبی نو کئی بار لاب چکا عبادت گھٹا عبادت تھوڑی کر اس نبی دا سر سجدے وچ صحابہ پیچھے ساڈے تے بہت بڑا الزام ہے کہ شیعہ صحابہ نے مندے خبردار ساڈے تے الزام نہ لا تو صحابہ دی بات کرنا ہے میں نو مولا دے پاک منبر دی قسم ہے اس پاک خاندان نال محمد و آل محمد نال اگر کسی حیوان بھی وفا کیتی اسد او دے سم و دے چمنے ہیں ایڈا وڈا الزام شیعہ تے جی میں شیعہ نو منن دا والا آندا ہے این تیرا پیو ہی نہیں من سکدا اسا سنیا شیعہ نہ لڑا صحابہ دے پیراں دی خاک ساڈی اکھاں دا سرما نبیاں دے سلطان محمد سر سجدے وچ صحابہ پیچھے پشت دل بند بتول لخت جگر علی مقبول نواس رسول زہرا دے دل دا چائن مولا کونین عباد الحسین سوار تائی تا نبیاں سجدے مقام حسین سجدے دے نیچے پاک رسول پشت تے بیٹھا لختے بتولے اج تسبیح دی حد مکا کے تکن صاحب سر چاچا کے اج تسبیح دی حد مکا کے تکن صاحب سر چاچا کے عشق دا سجدہ طول کرا کے آنکھ خالق ناز منا کے سلام یا حسین گل تو ختم ہو گئی کیا ہے مقام حسین سلامت رہو انبیاء اولیاء اوسیاء غوث کتب ابدال کلندار حسین دا شکریہ داو کیوں پکر دے بابا جی کام او حقیتا چند زہرا کارنان سنگ دے کل انبیاء یہ لا کام کوئی نبی نہیں کر سکے حسین نے بنیادی کیتا
کیا ہے مقام حسین کم نعرہ جی میں پڑھتا پہ ہوں نعرہ ہوں سبھی مارے قصیدہ میں ایک اور ہی پڑھتا ہوں یہ تھوڑا خلوص ہے میں نے امام زمانہ بارواں بادشاہ اتھے ہی پہنچے سی بڑا سفر کرنا ہے لاہور تو اگے جا کے جی مولا پہنچے سی بسم اللہ ظلمت دا ویکھو واہ واہ ظلمت دا ہر جاتے ویکھو اندھیرے واہ واہ کیا بات ہے کیسا مسلمان ہے تو کہہ دیا کلمہ گو ہے جگہ جگہ تے ظلم بھی کرنا ہے معصوم بچیاں تے تو سڈائندہ مسلمان اور دین دا ٹھیکے دار ہیں اوہ نسل انہا تاریخ دہرائی ہے انہا دسے آبے گولو نہیں یزیدیت میں خود بخود رڑے تے چڑھ گئے اتھے بھی معصوم بچے ہیں تھے ظلم کیتا نے انتکار کی انہا ثابت کیتا ہے یزیدی اساں ہیں ظلمت دا ہر جاتے ویکھو اندھیرے ظلمت دا ہر جاتے ویکھو اندھیرے ختم ہو سی سیاہ راتے تھی سی سویرے دھماکے مقصن پابندیاں نراسن امام زمانہ دے آمر دی دے رے بارما بادشاہ سی حق اور باطل دے فیصلے ہو سر ظلم ہمیشہ واسطے ختم ہو سی سخی دا دار چھوڑ نہیں ایلی دا کوئی جوڑ نہیں میرے بادشاہ علی دا کوئی ہمسر ہے بولو تو سام سارے بولو جن اللہ نے علی دا ہمسر علی دا ثانی کائنات بنائے کوئی نہیں سخی دا دار چھوڑ منصف ملائی لوگ میرے سامنے بیٹھے ہو حدیث نبوی پیغمبر خدا دا فرمان ہے بڑی معروف اور مشہور حدیث سنیا شیعہ دے کتاب موجود ہے پاک پیغمبر دا فرمان
انا مدینۃ العلم و علی باب ہے نا بولو پاک پیغمبر دا فرمان میں علم دا شہر علی اس دا بولو مسلمانا علی مولا دی دشمنی جاؤ کے علی مولا دے بغض دے چاہ کے کئی حدیثاں بنائیاں کنانو قد بنایا نے کہنو کولا کہنو چھت کہنو پرنالا مولی صاحب دیگا میں جواب رنگتا ہے سلامہ چا شیطی شکلے ویکھنا میرے پاس ہے تو کندھاری بڑھا لیا تر چھتا چھتا پر